إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما أما بعد فأعوذ بالله من السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما جو اصول قرآن نے دسے آئے جو اصول قرآن نے دسے آئے نہیں کوئی اصول اس اصول ورگا چند جنہ میں پاوے مسین ہوئے چند جنہ میں پاوے مسین ہوئے نہیں جے آقا دے قدماں دی دول ورگا لکھاں پت جہان اندر ماواں جائے لکھاں پت جہان اندر ماواں جائے کسے پت نہیں جایا بطول ورگا ایک لاکھ تے کئی ہزار بچوں نہیں رسول کوئی ساڈے رسول ورگا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی تے
درود و سلام آمنہ بلال ساری کائنات کے سرکار امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے نبی علیہ الصلوۃ والسلام دی شان مقام دے حوالے نال اسی گزشتہ چند جمعہ تو بات چیت کر رہے ہیں۔ آج کا جمعہ بھی نبی علیہ الصلوۃ والسلام دی ایک شان اور مقام دے حوالے نال بہت اہم ہے۔ جنہ عنوان ہے کہ انسان کیسا خوش قسمت ہے جنہوں اللہ جنت جیسی نعمت بھی عطا فرما اور جنت اندر اپنے باپ محبوب علیہ الصلوۃ والسلام دا گوانڈ بھی نصیب فرما۔ جنت میں جانا ہی بڑی خوشبختی اور بڑی عظمت کی بات ہے، لیکن جنت اندر نبی پاک کا پڑوس مل جائے، گوانڈ مل جائے، ایسے سونے تے سہاگا جیسی بات ہے نا۔ جدوں بھی دعا کریے اے دعا کریے کہ اللہ سانو جنت بھی عطا فرما تے نبی پاک دا گوانڈ بھی عطا فرما۔ ایتھے دنیا داری ہے نا، ہر انسان کوشش کرتا ہے میری ڈیفنس اندر کوٹھی ہوئے، میری بحریہ ڈون اندر کوٹھی ہوئے، میرا فلاں جڑا علاقہ ہے بڑا مشہور ہے، بڑا مہنگا ترین اتنے پلاٹ ہے، اتنے کدی میرا گھر ہوئے، DHN ہوئے، طرح طرح سے جو ساڈے مشہور زمانہ علاقے نے اتنے میرا گھر ہوئے، بڑی میری بہجا ہوئے، لیکن اس پلاٹ اس ڈون دے کیا کہنے جس ڈون اندر بندہ رہتا ہوئے ان کی رہائش ہوئے، گھروں نکلے تے تد بھی نبی پاک دا چہرہ ہے، گھر بڑے تد بھی نبی پاک دا چہرہ ہے، سوندیاں اٹھدیاں پھردیاں نبی پاک دا چہرہ ہے۔ جنت بڑی حسین ہے، ان دے اندر شک و شبہات نہیں، لیکن اس نالوں بڑی خوش قسمتی کی ہو سکتی ہے، اس نالوں بڑی خوبصورتی کی ہو سکتی ہے کہ جنت اندر نبی پاک دا گوانڈ مل جائے اور پڑوس ملنا کوئی عام بات نہیں، بڑے اعزاز کی بات ہے۔ آئیے ٹائم کافی ہو چکے ہیں، میں بلا تقریر اس بات کی طرف آنا چاہنا۔ ایک صحابی ہے نبی پاک دے تے ایک دے نام رات نو گھر اندر لیٹے نے تے لیٹیاں پریشان ہوئے، نبی پاک دے سامنے آئے تے چند باتاں کیتیاں، انہاں باتاں میں اللہ نے قانون اور ضابطہ حیات میرے تڑے واسطے بنایا ہے۔ توجہ فرمانا، اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے پیارے صحابی حضرت صوبان رضی اللہ تعالی عنہ نے آندے دے آقا میں اپنے کار اندر جانا وا تے آقا میں اپنے بچیاں نال پیار اندر محبت اندر مشغول ہو جانا وا، لیکن آقا میرے پیار تاڑے نال بڑا ہے، محبت تاڑے نال بڑی عقیدت بڑی ہے، لیکن آقا انک لا احب الی من نفسی واحب الی من اہلی واحب الی من والدی۔ اے آمنہ بلال میرے تاڑے نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، بڑی عقیدت ہے، لیکن اپنے بال بچے اندر بیوی اندر جانا وا تے آقا میں انج لگدا ہے جے میں اپنے بچیاں دے پیار اندر مشغول ہو گیا وا، اپنے بچیاں دی محبت اندر مشغول ہو گیا وا تے آقا انی لا اکون فی البیت، اے میرے آقا جدوں میں اپنے گھر اندر ہونا وا میرا دل کردا ہے میں آ کے تہاڈا چہرہ دیکھ لینا وا، تہاڈو پیار نال دیکھ لینا وا تے آقا مینوں سکون مل جاندا ہے، لیکن آقا ایک آج اچانک میرے ذہن اندر خیال آیا ہے، ایک میرے ذہن اندر سوچ فکر آئی ہے، وَإِذَا ذَكَرْتُ مَوْتِي وَمَوْتَكَ، اے آمنہ بلال آج نہ میں اپنے کرے سا اچانک سوچ دیا میرے ذہن اندر ایک سوچ آئی ہے کہ اے سبحانہ ایک دن آنا تمہیں دنیا تو چلے جانا ہے، ایک دن آنا آمنہ دے ذرے یتیم دے بھی جنت اندر چلے جانا ہے، تے آقا میں پریشانی بڑی لگی ہے، انکا اذا
دخلت الجنة رفعت مع النبيين وإن دخلت الجنة خشيت ألا أراك اے آمین عبد العالم اے آمین عبد العالم میں سوچے آئے کہ تسی جنت اندر جاؤ گے بڑے بڑے نبیوں دے اندر ہوو گے آمین عبد العالم تہاڈا مقام تے بڑا اونچا ہوئے گا اللہ مینوں بھی جنت دے دے اے آقا اللہ مینوں بھی جنت عطا کر دے اے آقا میں پتہ نہیں کیڑے مکان اندر ہوواں گا کیڑے پلاٹ اندر ہوواں گا اے آقا تسی تے اونچے محلات اندر ہوو گے اللہ نے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماتے ہیں اے میرا پیارا اعلان فرما دیجئے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اے میرا پیارا جنہاں دے دل اندر تمہیں تاڑے بارے جنہاں دے دل اندر پیار ہے وہ قیامت دے دن انہاں ساتھ تاڑا ہی مل جائے گا انہاں پڑوس تاڑا ہی دگوان تاڑا ہی مل جائے گا یار دسنا چاہنا اپنے دل کا جدوں اے کفیت ہوئے اپنے دل دے احساسات دے جذبات ہونا کہ اللہ دی قسم ہے اللہ پھر آخرت دے جیڑا بڑا مقام دیندا ہے آئیے میں پہلے نمبر تے جڑی روایت رکھنا چاہنا جنت بھی ملے اج دا نوان ہے جنت بھی ملے تے جنت اندر نبی پاک دا پڑوس ملے نبی پاک دا گوان ملے جنوں مل جائے ایک چھوٹے ذات دی بات نہیں آئیوں دے واسطے کی کرنا چاہیے پہلا عمل دسنا چاہنا اگر جنت لینا چاہنا ہے جنت اندر نبی پاک دا گوان لینا چاہنا ہے اندے واسطے اعمال کرنے پہن کے اندے واسطے کام کرنے پہن کے پہلا عمل دسنا چاہنا آقا فرماندے نے حدیث پاک آقا فرماندے نے ان اقربکم منی منزلا یوم القیامت احسنکم اخلاقا فی الدنیا آقا فرماندے نے قیامت دے دن سب تو قریب میرے جنت دے گوارڈی سب تو زیادہ میرے او بندے ہونگے جنہاں دے اخلاق اچھے ہونگے جنہاں دے کردار اچھے ہونگے آج ہر دوسرا بندہ کردار کا گندہ نظر آتا ہے آج دوسرا بندہ ہر دوسرا تیسرا بندہ زبان کا پیڑا نظر آتا ہے انہوں کی چھوٹی سی گل کر دوے نا انہی زبان انہا اخلاق گندہ ہو جاؤں ہے انہا کردار گندہ ہو جاؤں ہے وہ نبی پاک دا کردار دیکھنا جنہاں کا کلمہ میں تو پڑھے ہے جنہاں کا پیار سے محبت اظہار میں تو کرنے انہاں دی حدیث نو اپنانا انہاں دی سیرت سے عمل کرنا کون نبی پاک جنہاں دے اخلاق دا ذکر اللہ دا قرآن کردا ہے جنہاں دے کردار دا ذکر اللہ دا قرآن کردا ہے وہ نبی پاک دی سیرت دا ذکر کردا ہے تے اللہ دا قرآن کردا ہے پھر میں دل کا دی کہنا چاہنا رتبہ بلند سونے بدر منیر دا سارا قرآن لوگو اخلاق میرے پیر دا رتبہ بلند سونے بدر منیر دا سارا قرآن لوگو سارا قرآن لوگو اخلاق میرے پیر دا قد کاٹ سونا قد کاٹ سونا نال زلفاں نکالیاں والضحا دے چہرے اتے نور دیاں ڈالیاں جگ تے نہ آیا کوئی تے نہ کوئی آئے گا اس دی تصویر دا سارا قرآن لوگو اخلاق میرے پیر دا جملہ بڑا پیارا جی آلات عرفہ آلات
انسان دا آلہ سے عرفا ہاتھی جن و انسان دا رؤوف تے رحیم لوگو پیر دو جہان دا جگ چونا ملے کوئی اس دی نظیر دا سارا قرآن لوگو اخلاق میرے پیر دا دسنا چاہتا اخلاق سیدھا کیجئے اپنا کردار سیدھا کیجئے اگر جنت اندر نبی پاک کا پڑوس رہنا چاہتے جے دوسرے روایتیں دیکھ منظر میں دسنا چاہتا ہوں آقا فرماتے نے آنا قائم ببیت فی ربط الجنہ لمن ترک المراء وَإِنْ كَانَ مُحِقًّا آقا فرماتے ہیں ایک بندہ ہے بھی سچ دے وے ایک بندہ ہے بھی حق دے وے مجھے نہ کوئی بندہ جھگڑا کرتا ہے بندہ دا یار ہاں میں پتہ میں سچا بندہ ہوں ہاں میں پتہ میرا قصور کوئی نہیں لیکن میں اتنا لڑتا کوئی نہیں اے زبان کا بڑا گندا بندہ ہے اے کردار کا بڑا گندا بندہ ہے اگر میں اتنا بولاں گا میرا کردار خراب ہوئے گا میری زبان خراب ہوئے گی آقا فرماندے نے ایسے بندے واسطے میں آمنہ دلال جنت درمیان اندر جنت وسط اندر ایک گھر کی خوشخبری دینا وا ایک محل کی خوشخبری دینا وا وہ یار دسنا جانا وا وہ بندے نبی پاک کا ساتھ ملے گا جن کا کردار اچھا ہوئے گا جن کا اخلاق اچھا ہوئے گا اے پہلی چیز میں تیرے سامنے رکھی ہے اگر نبی پاک کا ساتھ رہنا چاہتے جے نبی پاک کا پڑوس رہنا چاہتے جے ان دے واسطے اپنا اخلاق اچھا کرنا پے گا آئیے دوسری بات دوسری روایت جڑی سارے سامنے رکھنا چاہنا دوسرا کام رکھنا چاہنا اگر جنت اندر نبی پاک کا ساتھ لینا ہے جنت اندر نبی پاک کا گوان لینا ہے مجھے واسطے دوسرا عمل اپنا دلال والسلام دا ایک پیارا سے آتی ہے ربیہ بن کعب بن تمام دن راتی نبی پاک دے دروازے دے باہر بیٹھے رہتے ہیں نبی پاک باہر نکلتے خدمت کرن نبی پاک باہر جانتے خدمت کرن اے میرا پیارا ربیہ میں تیرے چند دنوں تو دیکھنا پیا چند دنوں تو دیکھنا پیا اے میرا پیارا ربیہ میرے دروازے پہ بیٹھا رہنا میری بارگاہ رسالت پہ بیٹھا رہنا اے میرا پیارا ربیہ آج میں نبی تینوں آفر کرا رہا ہوں اے میرا پیارا ربیہ سال میرے کو سوال کرنا آج جو سوال کرے گا میں اللہ تے مولد لے کے دے دیا گا حضرت ربیہ نے بڑا پیارا سوال کیتا ہے یار دنیا داری کا سوال نہیں کیتا مالداری کا جگیرداری کا سوال نہیں کیتا اگر پیسے کا سوال کر دے مالو گھر کا سوال کر دے آمینہ تیرا لے کے دے دے لیکن بڑا پیارا سوال حضرت ربیہ نے کیتا ہے آندے نے آقا کہ میں اے یاور کرا لے دے کہ میں منگا میں سوال کرا تے آمینہ تیرا السعال کا مرا فتقتک فی الجنہ اے آمینہ تیرا اگر آج تسی دی موج اندر آئے دے اگر آج تسی میں نو اے آور کرائیے اے آمینہ تیرا میں دنیا داری دا سوال نہیں کرنا السعال کا مرا فتقتک فی الجنہ اے آمینہ تیرا اگر لے کے دینا چاہتے ہو تے جنت اندر اپنا گوان لے دو یار دعا کریا کر کہ اللہ جنت بھی دے تے جنت اندر نبی پاک دا پڑوس بھی عطا فرمائے آقا مسکرائے آقا فرماتے ہیں میرا پیارا بڑی بڑی چیز مانگ رہی ہے بڑا بڑا سوال کر لیا ہے اے میرے پیارے ربیہ اللہ دل جنت اندر میرا گوان دے دے گا میرا پڑوس دے دے گا لیکن اس کے واسطے کم تو کرنا جی آقا بتلائیے آقا فرماتے ہیں اے میرا پیارا وَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ اے ربیہ کثرت نال سجدے تو کریا کر کثرت نال سجود تو کریا کر اللہ دل جنت اندر میرا گوان دے دے گا اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ
اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ فرماتے ہیں جدا پیار ہو جائے، جتنی محبت ہو جائے ساڈے نبی پاک دے نال، اسی پھر ساتھ داں گے اپنے انبیاء دا، اپنے پیغمبر دا۔ اگر انہاں دا نہ ہویا پھر صدیقین دا دواں گے، پھر شہداء دا دواں گے، پھر صالحین دا دواں گے۔ اے سارے ذات، اے ساریاں کرم نوازیاں تاکہ اس انسان مل گیا جن کا کردار تے جن دی سیرت نبی پاک دے بارے ہوئے۔ آئیے دو باتاں میں تھوڑے سامنے رکھ چکے ہاں۔ سب تو پہلا ہے کہ یار جیڑا نبی پاک دے نال پیار اس قدر کرنا ہے، نبی پاک نال محبت اس قدر کرنی ہے۔ آئیے محبت دی گل آئیے نا، ایک اور آنے والا ہے پینڈو دیا بندہ دیہاتی دیا بندہ تے نبی پاک دے بلا کے نا آمدہ مدرسات اے آمینہ بلال بتلائیے قیامت کدوں آئے گے۔ آمینہ بلال فرماتے ہیں اے میرے کو سوال کرنے والے، اے میرے کو پوچھنے والے قیامت کدوں آئے گی۔ آقا فرماتے ہیں اوے تو دس تے صحیح نا قیامت واسطے تیاری کی کیتی ہے، ما عادت لہا تیاری کی کیتی ہے۔ دل بڑے پیارے ہم نے اپنی زبان سے ارشاد فرمائے اندر ما عادت لہا کبیر صلاۃ ولا صیام ولا صدقۃ۔ آمدے آقا میں کوئی نمازاں زیادہ نہیں پڑھتا، یعنی فردی پڑھنا، آقا میں صدقہ کوئی زیادہ نہیں کرتا لیکن فردی کرنا وا، لیکن آقا ایک میرے دل اندر خوبی ہے وے ولیکنی احب اللہ ورسولہ۔ اے آمنہ بلال میرے دل اندر اللہ کا بھی پیار بڑا ہے تے تہاڈا بھی پیار بڑا ہے۔ آقا فرماتے ہیں میرے کو سوال کرنے والے جا پھر تینوں جندے نال پیار ہوئے گا ما فانت ما من احببت، جندے نال تینوں پیار ہوئے گا قیامت دن اللہ تینوں نہ تے دروئی اٹھائے گا۔ میں دسنا چاہنا اپنا پیار تے محبت اپنے دل اندر ہر وقت جڑی تمنا نبی پاک دے نال رکھنی ہے۔ ایسے نہیں بندہ کہے پھر جنت چاہیے، جنت اندر نبی پاک کا گوان چاہیے لیکن سیرت اندے کولوں دور دور تک نہ گزری ہوئے۔ آئیے میں 3 نمبر دس چکیا وا، ہن چوتھے نمبر تے جڑی بات تھوڑے سامنے رکھنا چاہنا اللہ فرماتے نے علم یتیذک یتیمن فآوا۔ اے آمنہ بلال اسی تانوں یتیم دنیا تے مبعوث فرمایا ہے تاکہ کوئی بندہ اس چیز نو معیوب نہ سمجھے۔ اے آمنہ بلال سانو پیار کرنے نال بڑا ہے، سانو محبت کرنے نال بڑی ہے۔ اے میرا پیارا، اے بھی میرا ایک ضابط حیات ہے، اے بھی میرا ایک قانون ہے، میرے جتنے نال پیار زیادہ ہوندا ہے میں ان دی آزمائشاں بھی زیادہ کرنا وا، میں ان دے امتحان بھی زیادہ کرنا وا۔ آقا فرماتے نے چوتھے نمبر تے جیڑا بندہ کسی یتیم نال پیار کردا ہے، کسی یتیم بچی نال پیار کردا ہے یا بچے نال پیار کردا ہے، آقا فرماتے نے انا وکافل الیتیم ہکذا۔ آقا فرماتے نے ادھر میری طرف دیکھنا، آقا فرماتے نے جیڑا بندہ کسی یتیم نال پیار کردا ہے، محبت کردا ہے، کل قیامت دے دن جنت دے اندر جن اے دو انگلاں نے آپ نے اپنی ان انگلاں کا اشارہ فرمایا ہے جن انہاں دے اندر کوئی زیادہ فاصلہ نہیں، انہاں دے اندر زیادہ فرق نہیں۔ آقا فرماتے نے اے جیو بندہ میرے نال جنت دے اندر ہوئے گا۔ اسی تے سمجھ معیوب سمجھنے بلکہ ساڈا معاشرہ الٹ چلتا پہ ہے، ساری سوسائٹی الٹ چلتی پئی ہے، جن کا خاندان بڑا ہے ان دے رشتے دار بھی بڑے نے، ان دے یار بھی بڑے نے، ان دے محافظ سے قدردان بھی بڑے نے، جن کا باپ کوئی نہیں، جن کی ماں کوئی نہیں، ان کا معاشرے اندر یار کوئی نہیں، اور تنے تنہا رہ گیا ہے، انہوں ڈاکہ مرن واسطے ان دے ظلم و زیادتی کرن واسطے بڑے نے، اور ان دے سر تے دستے شب
فرماتے ہیں میرا پیارا جانا کسے یتیم نو دے کر اندے نال پیار کر اندے سر تے ہاتھ رکھنا اندے نال پیار کرے گا اللہ ان دی برکت دے نال تیرا دل نرم کر دین گے آئیے نم یتیمان پیار کرنا ہے انہاں نال محبت کرنی ہے آقا فرماتے نے ارحم الیتیم وامسح راسہ وعظیمہ من طعامک یلن قلبک وتدرک حاجتک آقا فرماتے نے جڑا بندہ کسی یتیم نال پیار کردا ہے ان دے نال محبت کردا ہے ان دے نال عقیدت کردا ہے ان کھانا کھواندا ہے آقا فرماتے نے ایک تے بات ہے اللہ سبحانہ بندے دا دل نرم کر دین گے ان دا دل جڑا نرم نہ کر دین گے نرم و نازک کر دین گے ان دے دل اندر رحم آ جائے گا جناب آقا فرماندے نے اللہ اس بندے دیاں ہر ضروریات دے ہر جڑا آقا فرماندے نے اللہ دیاں ضروریات جیڑیاں نے نا ان دیاں ضروریات جیڑیاں وہ اپنی جناب جو پوریاں کر دے جان گے اے او چیزاں نے جیڑیاں میں دسنا پیا ہے او مال نے جڑے اج اسی کراں گے تے اللہ قیامت دے دن اپنے نبی پاک دا جنت اندر ساتھ تے گواہ نصیب فرما دین گے آئیے 5ویں نمبر تے جڑی بات رکھنا چاہنا او بھی بڑی پیاری ہے آقا فرماندے نے اللہ کا قرآن ہے اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی آقا فرماندے نے جیڑا بندہ میرے تے درود زیادہ پڑھدا ہے جیڑا بندہ میرے تے سلام زیادہ پڑھدا ہے قیامت کا دن ہوئے گا وہ نہیں جنت دے اندر میرے قریب ہوئے گا وہ نہیں میرے قریب ہوئے گا نبی صلی اللہ علیہ وسلم اپنی زبان جو فرما رہے ہیں تاکہ اللہ نے اپنے قرآن اندر فرمایا اے کائنات دے لوگوں کوئی ایسی نیکی نہیں کوئی ایسی اچھائی نہیں جیڑی میں کہاں کہ اے لوگوں میں تانوں حکم کرنا پیا ہوں اے اچھائی دا کم تسی کرو اے نیکی دا کم تسی کرو تے میں اللہ بھی کرنا پیا ہوں لیکن ایک کام ایسا کام ہے اللہ نے آگے تے قانون بدلے ہیں قانون نو وضع کیتا ہے اللہ فرماتے ہیں کہ کائنات دے لوگوں اے کام تسی بھی کرو نا تے اے کام میں آسمان نہ دراب بھی کرنا پیا ہوں تے میرے فرشتے بھی کر دے پے نے او اے کام میں کہ جدوں میرے نبی پاک دا نام آئے تے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑا پیارا نام ہے بڑا پیارا نام ہے بڑی پیاری شان ہے ساڑھے نبی پاک دی او امدہ تاہا دی شان والیا عرشان تے جان والیا سردی ہے لیکن تسی ایڈے سرد ہو کے نہ بیٹھو تاہا دی شان والیا عرشان تے جان والیا کتا سونا نام تیرا کتا سونا نام تیرا کتا اچھا مقام تیرا ہے تا سنان والیا تاہا دی شان والیا شان تیری بلے بلے جڑی میں بات سنا رہا شان تیری بلے بلے رب دی درود گلے گلے تاہا دی شان والیا عرشان تے جان والیا شان تیری بلے بلے رب دی درود گلے گلے دشمنان دے پیران تھلے ویریان دے پیران تھلے چادران دی شان والیا تاہا دی شان والیا تذکرے نے عام تیرے تذکرے نے عام تیرے ہندے صبح و شام تیرے بڑا بڑا جملہ ہے تذکرے نے عام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بولو ماشاءاللہ ہے بادشاہ غلام تیرے تذکرے نے عام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے آیتا سنان والیا تاہا دی شان والیا
ہر جان دے جان والیا بات میں دسنا پیا وا نبی السلام فرماتے نے جیڑا بندہ میرے تے درود پڑھتا ہے قیامت دے دن جنت دے اندر وہ سب تو زیادہ میرے قریب ہوئے گا. آپ دی روایت ہے آقا فرماتے نے اول الناس فی یوم القیامت اکثرهم علی صلاۃ جیڑا بندہ میرے تے درود پڑھتا ہے جدوں میرا نام آندا ہے ایدا دل جھوم جاندا ہے ایندے چہرے تے مسکراہٹ آندی ہے. نبی پاک دا نام کس قدر زیادہ بلند و بالا ہے. نبی پاک دا نام آئے مومن بندے دا جڑا ایمان ود جاندا ہے اون دے چہرے تے ایمانیت آ جاندی ہے اون دا دل جھوم جاندا ہے او پیار نال اپنی زبان چ نبی پاک تے درود پڑھدا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماتے نے اے بھی ذات اللہ نے بڑا پیارا عطا فرمایا ہے. آقا فرماتے نے جیڑا بندہ میرے تے ایک دفعہ درود پڑھتا ہے میرا نام سن کے ایک دفعہ درود پڑھتا ہے آسمان نہ تو ایک فرشتہ ایسا ہے اے جدو بندہ ایک دفعہ میرے تے درود و سلام پڑھتا ہے اے فرشتہ ہم دے 10 دفعہ درود و سلام پڑھتا ہے ان دے واسطے آقا السلام کو پوچھا گیا آقا اے فرشتیاں دا درود و سلام کیے. آقا فرماتے نے فرشتے اس بندے واسطے بخشش تے رحمت دیاں دعاواں کردے نے. اے فرشتیاں دا اے درود ہے او نبی پاک دے درود اللہ بھی پڑھدے نے تے اللہ دے ملائکہ بھی پڑھدے نے تے سانوں تانوں بھی اللہ نے کو فرمایا ہے کہ کائنات دے لوگو تسی بھی درود پڑھنا ہے تسی بھی نبی پاک دی شان تے مدح تے نعت بیان کرنا ہے. آئیے اپنی روایت میں تیرے سامنے رکھنا چاہنا ہے. آقا فرماتے نے ما من عبد یصلی علیہ الا صلت علیہ الملائکہ. آقا فرماتے ہیں وہ کائنات دے لوگو جڑے بندے دا دل کردا ہے میرے تے درود زیادہ پڑھے انہوں چاہیے زیادہ میرے تے درود پڑھیا کرے کیونکہ اے بڑے عذاب دی بات ہے اے بڑی شام دی بات ہے. آقا فرماتے ہیں انہوں چاہیے زیادہ پڑھے کیونکہ اللہ دیا رحمتاں اس بندے تے نازل ہوندیاں نے اللہ دیا رحمتاں اس بندے تے نازل ہوندیاں تے فرشتے اس بندے واسطے بھی دعائیں خیر فرماتے ہیں. پھر انسان چاہیے زیادہ تو زیادہ نبی پاک تے درود پڑھیا کریے. اگر میں دکھاواں تے بات غلط نہیں ایسی کوئی بیماری نہیں ایسا کوئی مرض نہیں جدی شفا اللہ نے درود پاک اندر نہ رکھی ہوئے اور جدوں بھی دعا کرے دعا اندر کچھ نہ مانگ اپنے واسطے صرف نبی پاک کے درود پڑھتا رہے اللہ تیریاں ساریاں جتنا پھر منگیاں پوریاں کر دین گے. ایک صحابی نے آتے نے آقا میں جدوں بھی دعا کرنا وا اینج کر لو ترجمہ صحابی فرماتے نے آقا میں جدوں بھی دعا کرنا وا اینج سمجھو میں آدھا گھنٹہ دعا کرنا وا آدھے گھنٹے دے اندر آقا میں 10 منٹ تے درود پڑھنا وا 20 منٹ میں اپنے واسطے دعا کرنا وا. آقا فرماتے نے کم بڑا اچھا کرنا ہے اگر درود اور بتا لیں تے تیرے واسطے بہتر ہے. آقا میں 20 منٹ درود کراں گا 10 منٹ اپنے واسطے دعا مانگاں گا. آقا فرماتے نے بڑی اچھی بات ہے اگر 10 منٹ اور بتا لیں اگر تو اور درود زیادہ پڑھے تے تیرے واسطے بہتر ہے. ایسے آپ بھی فرماتے ہیں آقا پھر کل مقدی مقا دینا وا میں جتنی دیر بھی دعا کراں گا میں اپنے واسطے کچھ نہیں منگاں گا میں تیری ذات تے درود پڑھدا جاواں گا میں تہاڈے تے سلام دی بھیجدا جاواں گا. آقا فرماندے نے میرا پیارا پریشان نہ ہوئی اے نہ سمجھی کہ میرے تے درود پڑھے گا تو اپنی حاجتاں دا سوال رب کو نہیں کر سکے گا تے تیریاں حاجتاں پوریاں نہیں ہون گیاں. اے میرا پیارا درود پڑھنا تیرا کام ہے تیریاں ساریاں خواہشاں پورے کرنا آسماناں والے رب کا کام ہے. درود پڑھنا چاہیے کیونکہ اللہ فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. آئیے چھٹے نمبر سے میں جڑی بات دسنا چاہتا ہوں یار ایسے اعمال نے اگر اسی کریں گے تو نبی پاک کا جنت اندر ساتھ ملے گا ساتھ دے دادی ملے گا جے جنت ملے گی جنت داد ملے گی جے اعمال کریں گے. آئیے چھٹے نمبر سے
دے آقا فرماتے ہیں التاجر الصدوق الامین مان نبیین و صدیقین آقا فرماتے ہیں او تاجر بندہ او تجارت کرنے والا بندہ یا عام زبان اندر تاڑی زبان اندر ترجمہ کرا آقا فرماتے ہیں او دکاندار بندہ او خرید و فروخت کرنے والا بندہ جڑا ایمانداری دے نال خرید و فروخت کرتا ہے آقا فرماتے ہیں قیامت دے دن نبیوں دے نال ہوئے گا وہ صدیقین دے نال ہوئے گا وہ شہداء دے نال ہوئے گا نیکوکار لوگوں دے نال ہوئے گا آج میں دیکھا میں اگر خرید و فروخت کرنا اگر میں تاجر ہاں تے میں کس ایمانداری نال کرنا اگر تسی تاجر دے اگر تسی دکاندار دے اگر تسی لین دین والا معاملہ کر دے کہ اسی کس نہج پہ کس اسٹیج پہ کھڑے ہاں آج ہر بندہ گاہک نوں دھوکا لاؤن تے ہر بندہ ایک دوسرے نوں نیچا دکھاؤن تے کھڑا ہے آقا فرماندے نے جیڑا بندہ ایمانداری نال تجارت کردا ہے آسمان نہ طرف بنوے گا دے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ نے جنت بھی دین گے تے جنت اندر نبیاں دا انبیاء دا صالحین صدیقین دا ساتھ دیں گے آج اسی دیکھئے ہر بندہ دھوکے بازیاں تے دکانداریاں کردا پے ہے اللہ ماشاءاللہ ہر بندہ ایک دوسرے بندے نوں اج دھوکا دین اندر بڑاڑی دین اندر دا لگان اندر کوئی کردا ہے آندا ٹھیک ہے میرا تاج تے لگ گیا ٹھیک ہے جندا جتھے دا چلدا ہے جتھے جندا دا چلدا لگائی جاندا ہے جتھے جندی جو بات چلدی ہے لگائی جاندا ہے اے اللہ دی قسم ہے آقا فرماتے نے جیڑا بندہ اپنی تجارت دے اندر اپنے لین دین دے معاملے اندر سچ نہیں بولدا ایمانداری نال کام نہیں کردا آمینہ دے نال فرماندے نے آسمان نہ طرفوں دے مال اندروں برکت کھچ لیندے نے پھر ان دے مال اندر برکت نہیں لیندے اے دیکھیے مدینے دا بازار ہے نبی پاک گزرتے جا رہے ہیں اے سامنے ایک آدمی نے ریڑھی لگائی ہے ان دے اوتے کھجوراں لگائی ہیں کھجوراں فروخت کردا پے ہے آقا علیہ السلام ہے جو گزرے اے کھجوراں تے ہاتھ ڈالیا ہے تے دیکھیا کہ یہ کھجوراں جڑیاں اوپر پیاں نے او کچھ کے کہ جدوں آپ نے ہاتھ ڈالیا ہے ان دے اندر جڑیاں نیچے کھجوراں نے او ساریاں گلیاں کھجوراں نے آقا فرماتے نے پیارے اے کی گل ہے گلیاں کھجوراں تھلے نے تے سکیاں کھجوراں ہوتے نے اے ہی ساڈا ہے نا اسی جڑا اچھا مال ہوندا ہے وہ ٹوکری دے اوتے 5-7 دانے رکھ دے نے ہن تے اللہ معاف کرے کسے گھر مہمان بھی جانا ہوئے نا تے بندے دی کوشش ہے کہ ماڑی چیز ہی لے جائیے چلو میرے جان تو بعد ہی انہاں کھول کے دیکھنی ہے تے وہ جدوں دیکھیا نا وہ کھجوراں اوتے خوش نیچے گلیاں آقا فرماتے نے ہے کی ہے کہنے لگا آقا جی راتی بارش پہ ہی یہ کھجوراں گلیاں ہو گئی ہیں آقا فرماتے نے اگر گلیاں ہو گئی ہیں تیرا حق بندا سی انہاں کھجوراں نوں اوپر رکھدا تاکہ جڑے لین والے لوگ نے انہوں نظر آئے کہ چیز دے اندر کی جڑا مختلف ہے دونوں چیزاں ایک برابر نہیں یارو اجائے ساڈا معاملہ ہے کہ اسی گال اندر اپنی تجارت اندر اپنے مال کو بیچن اندر جس قدر ساڈا لگتا ہے لگائی جا رہے نہ آقا فرماتے ہیں اور تاجر بندہ کوئی خرید و فروخت کرنے والا بندہ دکاندار بندہ امانتدار بندہ دیانتدار بندہ جیڑا حق و سچ دے نال تجارت کردا ہے ان کو اللہ چھوٹا اعزاز نہیں عطا فرمان گے بلکہ اللہ نے جنت بھی عطا فرمان گے اور جنت اندر میں نبی دا گواہ بھی عطا فرمان آئیے ایک دو بات سنا کے اپنی بات ختم کرنا چاہنا اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ نبی پاک دا شان ہے نبی پاک دے مقام اللہ نے بڑا عطا فرمایا ہے تادی تے اللہ نے اعزاز عطا فرمائے نے مائی آمنہ دا جلالے ساری دنیا جو بے مثال کیوں جی ساڑھے نبی پاک دا کوئی مقابلہ نبی بھی کر سکتا نہیں تے آپ بندے دی کیا بات ہے مائی آمنہ دا جلالے ساری دنیا
دنیا جو بے مثال مائی آمنہ داد لالے ساری دنیا جو بے مثال گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آنکھیں حلیمہ میں وار جاواں گل مقدران دی کی سناواں سبحان اللہ کہنے اندر سستی نہ کر کنجوسی نہ کرو گل مقدران دی کی سناواں آنکھیں حلیمہ میں وار جاواں بڑا پیارا جملہ ہے سونا مکھڑا سونی چالے ساری دنیا جو بے مثال صدیق و عمر دی کیا باتیں صدیق و عمر دی کیا باتیں جنان ملیا سونے دا ساتھ صدیق و عمر دی کیا باتیں جنان ملیا سونے دا ساتھ اج بھی ستے اج بھی او آقا دے نالے ستے اج بھی او آقا دے نالے مائی آمنہ دا جلالے ساری دنیا جو بے مثال آئیے میں لاکھ بات کرنا جانا ایسے میں دسیا نبی پاک دے درود پڑھنا ہے اپنی تجارت کو اچھا کرنا ہے دیگر امال آئیے لاکھ بات دسنا جانا آقا فرماتے نے من آتا جاریتین حتی تبلغ جا یوم القیامہ انا باہوا و سمع اصابقہ آقا فرماتے نے جیڑا بندہ دو بچیاں دو بیٹیاں کی پرورش کرتا ہے انہاں نوں اچھے طریقے نال پالدا ہے اپنے متھے تے چیپڑیاں نہیں پاوندا اپنے متھے تے جبٹ نہیں آندے ایدے متھے تے شکم نہیں آندا آقا فرماندے نے ایسی میرے نال جنت اندر ہوئے گا جنت اندر میرا گواڑ مل جائے گا پڑوس مل جائے گا یار اج دیکھیے میرا تڑا معاشرہ کیسا ہے میری تڑی سوسائٹی کیسی ہے ایتھے بچے پیدا ہونا بیٹے پیدا ہونا مٹھیاں تقسیم ہوندی ہے بیٹیاں پیدا ہونا تے لوگاں نوں دسنا بھی پسند نہیں کردے ایتھے بیٹیاں پیدا ہونا چہرے مرجھا جاندے نے ایتھے بیٹیاں پیدا ہونا انج سمجھدے نے جج پتہ نہیں اللہ دا کوئی عذاب آ گیا ہوئے نا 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 اے سیرت نہیں میرے تیرے نبی پاک دی اے کردار نہیں میرے تیرے نبی پاک دا اللہ نے چار بیٹیاں امام الانبیاء عطا فرمائیاں نے یار دیکھنا اے کردار تے مشرکین مکہ دا اے کردار تے انہاں کافراں نوں بندا ہے جڑے نبی پاک دے ہون تو پہلا دن دے اندر اسمائے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ جدوں انہاں نوں بیٹی دی خوشخبری دتی جاندی انہاں نوں پتہ چلدا کہ درکار بیٹی ہونی ہے انہاں دے چہرے مرجھا جاندے سیاہ چہرے ہو جاندے اپنے چہرے لوگاں کولوں چھپاندے اج وہی معاملہ میرا گھر بن گیا ہے نا نا انہاں بیٹیاں نال پیار کر انہاں نال محبت کر اگر اللہ نے بیٹیاں دتی ہیں تو باپ دتا دے نال پیار کر اگر پرائے تے اللہ نے بہناں تا کیتی ہے تا دے نال پیار کر امام الانبیاء دی سیرت ہے یہ میں بھی تانوں دسنا چاہتا ہوں آئیے نا ایک دن سیدہ میری تڑی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا صدیقہ طیبہ ظاہرہ فرماندیاں نے میرے دروازے تے دستک ہوئی ہے بڑی مشہور روایت اشارہ کرنا چاہنا اما فرماندیاں نے میں دروازہ کھولیا سامنے ایک عورت ہے نال دے دو بچیاں نے میں دروازہ کھولیا جی اما جی کان واسطے کچھ ہے تے دو نا میرے نال بچیاں نے انہاں دا باپ کوئی نہیں انہاں دے سر تے باپ دا سایہ کوئی نہیں میں گھر اندر دے گیا مینوں تین کھجوراں تو علاوہ کوئی تیسری چیز نظر نہیں آئی میرے کھجوراں تو علاوہ کوئی چیز نہیں ملی اما عائشہ فرماندیاں نے میں کھجوراں تے لے آ کے عورت نوں دے دتیاں نے انہیں ایک کھجور اپنی ایک بیٹی نوں دے دتی ہے دوسری کھجور دوسری بیٹی نوں دے دتی ہے تے اے جناب دوسری بیٹیاں نے اپنی اپنی کھجور کھا لی ہے تے انہاں دی ماں جیڑی ہے اے کھجور کھان لگی ہے دوویں بیٹیاں بول
کے آتی نے ماں سانو بھوک بڑی لگی ہے، ماں سانو پیاس بڑی لگی ہے، اگر ایسی کھجور سانو دے دے نا۔ ہمیشہ فرماتی نے میں سارا منظر دیکھے ہے، اس ماں نے اے جڑی ایک تیسری کھجور ہے اندے دو ٹکڑے کیتے نے، دو حصے کیتے نے، آدھا حصہ اپنی ایک بیٹی نو دے دیتا ہے، آدھا ایک نو دے دیتا ہے، تے خود جیڑی اندے اندر اٹھ رہی ہے نا ہم اپنے منہ دے اندر ڈال لیا تے جوسنا شروع کر دیتا ہے۔ ہمیشہ فرماتی ہے میرے کو رہا نہ گیا، کچھ دیر تو بعد آمنہ دے ترے یتیم آئے نے، آمنہ دے لال آئے نے، تے میرے دل اندر ایک عجیب کفیت دے ساتھ نے، میں بڑی پریشان ہاں، تے آمنہ دے لال فرماتے نے عائشہ کی ہویا ہے؟ آمنہ پر حضرت عائشہ فرماتی نے آقا آج میں عجیب منظر دیکھے ہے، تے دیکھ کے میرا دل بڑا رویا ہے، چونکہ حضرت عائشہ کو اولاد کوئی نہیں، اللہ نے کوئی اولاد نہیں نہ عطا فرمائی۔ آقا فرماتے ہیں ہاں عائشہ کی ہویا ہے؟ اما فرماتی ہیں آقا ایک عورت آئی ہے سارا واقعہ سنایا ہے، تے فرماتی ہیں آقا اندے نال دو بیٹیاں نے، میں دن کھجوراں دتیاں نے، آقا ایک کھجوروں نے اپنی ایک بیٹی نو دوسرے نو تے خود کھان لگی ہے، او تو بھی کھجور جڑی ہے انہیں آدھی آدھی کر کے تقسیم کر کے نا اپنی دوویں بچیاں نو دے دتی ہے۔ آقا فرماتے نے اے میری پیاری عائشہ اندے اندر پریشان ہونے والی کوئی گل نہیں، اے میری پیاری عائشہ منی بتولی من البنات بشیء فاحسن الیہن ان لم سترا من النار۔ اے عائشہ میں نبی اپنی زبان چوں اعلان فرمانا پیا وا جیڑا بندہ اپنی دو بیٹیاں دی پرورش کرے گا یا جیڑا نوجوان اپنی دو بہنوں دی پرورش کرے گا انہاں دی شادی دا انتظام تمام کرے گا انہاں دا خیال رکھے گا، میں نبی اپنی زبان چوں فرمانا پیا وا کن لہو سترا من النار۔ کھل اے بیٹیاں اے بہنا اس بندے نو جہنم اندر نہیں جان گیا نہیں جان دین گیا بلکہ نبی جنت دا ذریعہ تے سبب بن جان گیا۔ یار بیٹیاں ہون اپنے متھے تے شکم تے وڈ جیڑا ہے او نہیں پانے، اے اللہ دی رضا ہے۔ میں اگر انج کما تے غلط نہیں، میں سمجھنا وا جن دے نال اللہ نو پیار ہوندا ہے ان بیٹیاں زیادہ دیندے نے۔ میرے تاڑے نبی پاک نو اللہ نے 4 بیٹیاں دتیاں نے، بیٹیاں نال پیار بھی تے میرے آمنہ دلال نے بڑا کیتا، بیٹیاں نال محبت بھی میرے آمنہ دلال نے بڑی کیتی ہے۔ بیٹیاں جوان نبی پاک نو ہمیشہ دے اندر بھی بڑا ڈالیا گیا ہے، لیکن آقا نے اپنے ماتھے تے اے جڑا شکم تے تیری اپنے ماتھے تے نہیں نہ آئی۔ ایک دن بے ایمان ابو جہل تے سیدہ فاطمہ الزہرا نے بیٹیاں نال پیار اس قدر کیتا ہے، بہناں نال پیار اس قدر نبی پاک نے کیتا ہے۔ میں 2 مثالاں دے کے گل ختم کرنا چاہنا، اللہ دی قسم ہے ایک دن ابو جہل بے ایمان ہے تے سیدہ فاطمہ الزہرا نے نا اند جا رہیاں نے، اے بے ایمان نے جس تھپڑ ماریا سیدہ فاطمہ الزہرا دے چہرے تے، سیدہ فاطمہ بڑی رنجیدہ ہوئیا غم زدہ ہوئیا تے آئیاں اپنے بابا ساری کائنات تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کھول آیا آندیاں نے بابا آج میرے نال بڑا ایک انوکھا واقعہ ہویا ہے، آقا آج میرے نال بڑا ایک انوکھے واردات ہوئی ہے، آج میرے سے بڑا ظلم ہویا ہے، اے میری پیاری بیٹی اے میری نور نظر بیٹی بتلا نہ کی ہویا ہے۔ اے بابا میں جا رہی سا ابو جہل نے میرے چہرے تے نا تھپڑ ماریا ہے، یار سباب دی کفیت کی ہوئے گی جنی بیٹی نو کوئی بندہ تھپڑ مار کے جائے پھر وہ دور ہوئے جس دور اندر اس بندے دے محافظ بھی بڑے تھوڑے ہون ان جانن والے ان یار دے سجن وہ بھی تھوڑے ہون ایک اندر کوئی شک نہیں کہ نبی پاک دے مقام جیسا کسی دا مقام نہیں، نبی پاک دی سیرت دے کردار جیسا کسی دا کردار نہیں، لیکن آپ دے آزمائشاں بڑیاں آئی ہیں، لیکن اللہ دیا آپ دے آزمائشاں بڑیاں آئی ہیں، امتحانات طرح طرح دے آئے ہیں۔ آقا فرماتے ہیں اے میری پیاری بیٹی اے میری پیاری بیٹی
فاطمہ پریشان نہ ہو، میرے کرو غرض کے طاقت اتنیاں کوئی نہیں، قوت اتنیاں کوئی نہیں، اے میری بیٹی جان ابو سفیان مکے دا چودھری بندہ ہے، ہلے دین اسلام اندر ابو سفیان داخل نہیں ہوئے، اے میری بیٹی جان ابو سفیان جا کے کہے کہ تاجے مکے دے چودھری نے میرے چہرے سے تھپڑ ماریا ہے، حضرت فاطمہ الزہرا اے جناب ابو جہل دے اے جناب ابو جہل دی شکایت لے کے سیدنا ابو سفیان دے کول جاندیاں نے جڑا دین اسلام اندر داخل نہیں نہ ہوئے، ابو سفیان جا کے آندیاں نے اے ابو سفیان مکے دے چودھری آدمی دے اج مکے دے دوسرے چودھری نے میرے چہرے سے تھپڑ ماریا ہے تے میرے بابا نے تانے کول بھیجے ہے، حضرت ابو سفیان حضرت دین اسلام اندر نہیں آئے، جلدی دے نال گئے نے غصے دے نال گئے نے نا تے منہ تے تھپڑ ماریا ہے، کہ بعد میں لکھیا ہے کہ سیدہ فاطمہ کے ہے تے نے تانے منہ تے تھپڑ ماریا ہے، تسی دے منہ تے تھپڑ مارنا ایس تھپڑ ماریا ہے تے سیدہ فاطمہ راضی راضی خوشی خوشی واپس آندیاں نے، آقا فرماندے نے بیٹا کی ہویا ہے، اے بابا ابو سفیان نے میرا بدلہ لیا ہے، آمنہ دلال نے اپنی نگاہ آسمان دی طرف اٹھائیاں نے، آقا فرماندے نے اے اللہ ابو سفیان لے کافر ہے، اے دین اسلام اندر نہیں آیا، اے اللہ ان دی اس نیکی نو یاد رکھی کہ اللہ ان دا بدلہ عطا فرمائی، تے مفسرین نے لکھیا ہے اے نبی پاک دی دعا سی جن دے بدلے اندر ابو سفیان دین اسلام اندر آئے گل میری ختم لاز روایت ہے، اے تے بیٹیاں دی بات ہے تے بہناں دی گل بھی سن لو، نبی پاک دی زبانوں یار جیسی دیکھیے نا اسی کس قدر اپنی بہناں اپنی ہمشیراں نال پیار کرنے آ، نبی پاک دی ایک بہن ہے تے رضائی بہن نام دا شیما ہے نا، اینج ایک جنگ ہوئی ہے تے جنگ دے اندر بڑے بڑے قیدی بن کے آئے نے، بڑے بڑے اینج نا غلام بن کے آئے نے، انہاں دے اندر شیما بھی آئی ہے، بوڑھی جی عورت تے اینج نا بڑی عمر دی زیادہ ہے، بار بار نبی پاک دے صحابہ نوں آندی ہے وے نبی پاک دے یارو تاڈا امام کتے وے تاڈا نبی کتے وے، یا بار دے نے مائی تو ساڈے نبی پاک نوں کی کہنا ہے، اے مائی آندی ہے حضرت شیما فرماندیاں نے تسی مینوں ایک دفعہ نبی پاک نال ملاؤ نا، اے نبی پاک نے مینوں تانوں دسیا کہ یار بیٹیاں نال پیار کیج کرنا ہے تے بہناں نال پیار کیج کرنا ہے، آمنہ دے لال السلام دے سامنے آئیاں نے تے نبی السلام فرماندے نے ہاں ماں جی دسو نا تسی میرا بار بار پوچھدے پے سو، حضرت شیما انہاں نے نبی پاک علیہ السلام دے چہرے تے اپنی نظراں جمائیاں نے، نبی پاک مینوں پہچانو تے صحیح نا، آقا فرماندے نے ماں جی میں تانوں نہیں پہچانیا، تے حضرت شیما نے نا اپنا بازو کھولیا تے اینج نا اپنے بازو کو کپڑا پیچھے ڈایا تے تے نشان نے جڑے دندی دے نشان نے، پھر فرماندیاں نے آقا اے نشان دیکھو نا کچھ یاد آیا ہے، آقا فرماندے نے نہیں آیا، حضرت شیما فرماندیاں نے آقا تسی ساڈے گھر پرورش پائی ہے تے میری ماں حلیمہ سے تانوں دودھ پلاندی رہی تے میں اندی صاحب ساتھیاں تاڈی رضائی بہن شیما تے میں تانوں کھلاندی رہی ہاں، نبی پاک دی آنکھاں دے اندر آنسو آ گئے، اج جو میری بہن آئی ہے جنہیں بچپن اندر مینوں کھڑایا ہے، جنہیں بچپن اندر میرے نال پیار کیتا ہے، یار میں بھراوا اگے بھی عرض کراں گا اگر کوئی اللہ مقام دے دے، اگر کوئی اللہ شام دے دے، انہاں بہناں نہیں بھولنا، انہاں دے نال پیار کرنا، انہاں دے نال محبت کرنی ہے، آقا نے اپنی نام چادر مبارک نو نیچے بچھایا ہے، صحابہ نے نا پسند کیتا ہے تے اندا ترجمہ نال الفاظ اندر کرنا چاہنا، اے ساڈے بھائی مینوں بار بار آندے سن اصرار کردے سن اے بھی فرمائش بھی پوری ہو جائے تے ساڈی بات بھی پوری ہو جائے، آمنہ دے لال نے اپنی کمری نو نیچے بچھایا، صحابہ دیاں ساریاں باتاں دا ترجمہ کسی نے میری ساڈی زبان اندر کیتا ہے، حضرت شیما کی فرماندیاں نے سن وے پیرا بدر منیرا، سن وے پیرا بدر منیرا، تو بیٹھا وچ کچہری
میں پردیسن دور دراڈی ایک گل سن میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھا درداں دیا گلاں کرنیا کچھ نہیں میں نال تیرے سن وے ویرا قدر منیرا عالم دیا سردارا میں و تیری بین رضا بھائی تے تمہیں ویر پیارا توں سڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کراں یار میں شیما میری ماں حلیمہ میں شیما میری ماں حلیمہ اسی تیری ادائیاں ماں میری سی دودھ پھراندی میں سا تینوں چاندی اج تو بن گیا پیر جگاندار تے پایا ایشان اچیرا ایسے ہاپا تیریا پکڑ لے آمدے بگ پیلا میرا ویراج میں قیدی ہو کے آئی تیرے دوارے اے گل سن کے چم چم رو پے اے گل سن کے چم چم رو پے اللہ دے نبی پیارے موڑیا اتوں چادر لا کے پاک رسول الہی ہیت بچائی شیما کارن تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کیتی غیر مذہب دی مائی حضرت خاک مزمل کیوں کر اندے ہیٹ بچائی نبی کے آلہ نفرت کرے اللہ ڈول لے آمدی اج میری بہن شیما جو رہی مینوں کڈام دی حکم دیتا صحابہ تائی رب دے رسول پیارے ادبوں احتراموں شیما دے پاروں چھڑ دیو قیدی سارے جد حضرت قیدی تائی اپنا حکم سنایا بین شیما تے قیدی کلمہ بول سنایا اللہ کا رضا ہے اللہ جو سنے سنایا ایسے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین